نہیں بنائی ہوتے خبردار ووٹ اج تو بعد اور قسم خدا دی کر کے آنا سنو اے ووٹ ایڈی وڈی لعنت جے جڑا اس تساں تے کفر تے ووٹ پاندے جے نا میں قسمیہ پیانا اسلام دے نام تے ووٹ منگن والا بھی کفر کردا ہے تے دین والا بھی کفر کردا ہے لوکاں سی عجیب گل میں فتوا دیندا پیا کفر دے قانون چلاون واسطے ووٹ لینا دینا تے ہے کفر چٹا ہو یہ پیپل پارٹی تے مجرم لیگ تے فلانے لیگ تے فلانے لیگ میں گل پیا کرنا جیڑا اسلام دے نام تے مولی آکھے ووٹ دیو وہ خود مولی کا نکاح ٹوٹ جانا کیسے عجیب گل ہوں ثابت کرا ثابت ہو آخر دعویٰ کیتا ہے سن ووٹ دا مطلب ہے یہ پوچھنا کہ میاں تینوں اسلام قبول ہے یا نہیں ووٹ دیو گے تے جیڑا اسلام دے بارے اے نظریہ رکھے کہ لوکاں دے اختیار دی گل ہے اللہ والوں انہاں دے اوتے غیر مشروط طور تے نافذ نہیں اے قبول کرن تے ہوے آوے نہیں تے نہیں تے پوچھنے آ بھئی ہاں ہونا چاہیے جس نے خدا دے اسلام نو لوکاں دے اس ووٹ دے اتے موقوف چا کیتا ہے نا اس کفر کیتا ہے اسلام لوکاں کول پوچھیا نہیں جاندا اختیاری نہیں اللہ دے نبی تے جدو قرآن اترتا سی نبی کبھی پوچھیا نہیں وہ چاہیے جے رکھ لو یا واپس پھیر دیا نہ اللہ فرماتا ایمان والے دی شان ہے وہ سمعنا واطعنا اے مولا اساں تیرا حکم سنیا ہے تو من لیا اے نہیں کہ مولا اساں ووٹ کرانے جے قبول کر لیا اگلے سانو پسند آ گیا تے رکھ لیں گے نہ آیا تو مڑ واپس کر دیا گے اپنا دین واپس کر لیے سامان تے رکھ چڈاں گے میں تے حیران ہاں اسلام واسطے ووٹ پہ اچھا ایمان نال دسو میں ایک مثال دینا جمدے بال نو کی پیاندے نے جمدے بال نو دودھ پیاندے نے وہ دودھ تے پلنا ہے نا کدی دودھ پلاون دے ووٹ کراؤ گے کہ بال نو دودھ پلاونا چاہیے یا نہیں پلاونا چاہیے گھر وچوں ووٹ پاؤ اچھا کدی ہویا پیو دی عزت کرنی گل سمجھا نا ایک بندہ آندا ہے تیرے پیو دی عزت کرنی ہے یا نہیں کرنی اس تے ووٹ پائیے جے پتر اس گل تے آمادہ ہو جاوے اس پیو نو تے بے عزت کرا چھڑیا کہ نہیں میری گل نہیں سمجھے میری گل نہیں سمجھے تو پتہ نہیں کتنے بیٹھے ہو وہ یار اگر کوئی بندہ آکھے تیرے پیو دی عزت کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے یہ کھلے مارنے چاہیے یا ان دی مالش کرنی چاہیے یہ پیر چومنے چاہیے دس کی کرنا چاہیے اساں ووٹ کرانے ووٹ کرانے جے پتر آکھے ٹھیک ہے یار ووٹ کرا لو میرے پیو دی عزت دے تے بے عزتی دے آمادہ ہو جاوے خالی آمادہ ہو جاوے کہ کراؤ اس حقیقت پیو دی بے عزتی کرا چھڈی کہ نہیں وہ حق کے بنتا سی وہ آندا اترا بغیرتا شرم کر عزت فرض ہے توجہ نہیں فرمائی پیو دی عزت فرض ہے یہ ووٹ کراؤ کا کی مطلب ہے اچھا پیو دی عزت دے ووٹ نہ ہون تو مستفا دے دین دے کیوں قوم نہ مرے بیچاری ایک قاضی ہے قاضی نہ خدا راضی نہ رسول راضی دھی اپنی اسمبلی بھائی کھڑا ہے تے اسلام زندہ باد اتری دا دھی شانہ بشانہ چلتی پی ہے اسمبلی دے وچ 120 دے رفتار تے پہ چلتی قاضی دی دھی فضل الرحمان مولانا فضل الرحمان مولی ڈیزل
دلیاں دے سردار سارے خنزیر کٹھے ہو کے امت نو بھی